امالی میں فرما دیا جڑے ویلے میں اندر گئی میں ویکھیا بیڑا نوروں نالا نور امالی میں فرما دیا نے مینوں خیال آیا کتھے وے جدے لئی میں آئی ہوں فرما دیا میں ویکھیا او نکری چ جھولا پہ آیا بھی جھولدا ہے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ القصائص الکبریٰ دے اندر لکھ دینے فرما دینے فرشتے جھولا پہ جھولا دینے جھولا آپ ہی پہ جھول دیں امالی میں فرما دیا جڑے ویلے میں کمرے دے اندر گئی فرما دیا میں ویکھ حیران رہ گئی کمرے چ جنہ نور سارا پنگھوڑے چ پیا نہیں کردا ہے امالی ماں اپنے آپ نو فرما دیا نے نی علی ماں نی جی دے بیڑے دا حال ہے او دے چہرے دا کی حال ہے فرقان حمیدی معروف آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا رسول اللہ دی زندگی رسول اللہ دی ذات پاک تو ہاڑے واسطے نمونہ ہے نبی کریم علیہ السلام دی اعلان نبوت تو بعد دا دور صرف یہی ساڑے واسطے نمونہ نہیں بلکہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ولادت طیبات تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی 63 سالہ زندگی دا ایک لمحہ ساڑے واسطے نمونہ ہے کسی انسان دی زندگی ایک دو چار لوگوں دے واسطے نمونہ ہو سکتی ہے بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے تے غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے کسی معمار تے مستری دی زندگی کسی مستری واسطے نمونہ ہو سکتی ہے کسی عالم دی زندگی کسی عالم واسطے نمونہ ہو سکتی ہے مگر ایک زندگی ہے تے اللہ فرماندہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرما ایک میرے یار دی زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نبی نے مگر آپ بادشاہ نے بیٹے بھی بادشاہ دے نے ہن نبی مگر آپ دی زندگی چو اگر کوئی فقر دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا حضرت عیسیٰ علیہ السلام بھی نبی نے مگر آپ نے تجردی زندگی گزاری شادی نہیں فرمائی عیسیٰ علیہ السلام دا امتی اگر اپنے نبی دی زندگی چوں شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا مگر جدو آئی مدنی دیواری کہ اللہ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا ایک میرے یار دی زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے تو خالق کائنات نے دسیا کہ اگر تو بادشاہ ہیں پھر او دی زندگی دا مطالعہ کر جن نے ختم نبوت دے ممبر تے بہ کے رب دے سارے جہانہ تے بادشاہی کیتی ہے اگر تو فقیر ہے پھر بھی او دی زندگی دا مطالعہ کر کہ جس رسول نے فرمایا کہ قیامت والے دن سارے تو پہلے میں اپنی قبر چو باہر تشریف لے کے آواں گا ولا فخرہ فرمایا میں نو ایدے تے ناز نہیں فرمایا قیامت نو لبائل حمد میرے ہاتھ وچ ہوے گا ولا فخرہ میں نو ایدے تے بھی ناز نہیں فرمایا قیامت والے دن سارے انبیاء تے انہاں دی امتاں میرے جھنڈے دے سائے نیچے ہومر گیاں ولا فخرہ میں نو ایدے تے بھی ناز نہیں فرمایا جنت دا تالا میں کھولاں گا ولا فخرہ میں نو ایدے تے بھی ناز نہیں عرض کیتی سونے پھر کادے تے نازے فرمایا الفقر فخری محمد نو اپنی فقیری تے نازے تے جے تو امیر ہے پھر بھی او دی زندگی دا مطالعہ کر جڑا اتنا امیر ہے کہ سید عالم نے فرمایا کہ اگر میں پہاڑاں نو اشارہ کرنا یہ سونا بن کے محمد نال نال ٹریا کرن اور اگر تو غریب ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا
جس رسول دے گھر لگاتار 3 دن چولہا نہیں ساری زندگی جلیا، اس رسول دی زندگی دا مطالعہ کر۔ اگر تو کسی دا بیٹا ہے پھر حضرت آمنہ، حضرت عبداللہ تے حضرت حلیمہ دے لال دی زندگی دا مطالعہ کر۔ اگر شوہر ہیں پھر انہاں 9 یا 11 بیویاں دے شوہر نامدار دی زندگی دا مطالعہ کر۔ اگر باپ ہیں تو انہاں 4 بیٹیاں تے 3 بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر۔ اگر کسی دا مالک ہے تو پھر حضرت بلال حبشی تے حضرت صدیق اکبر دے مالک دی زندگی دا مطالعہ کر۔ گرامی قدر حضرات، تائیوں اما عائشہ صدیقہ فرما دیا نے کہ میں چرخہ پہ کتا تے میرے حجرے چ بیٹھ کے سید عالم اپنی نالین پاک نو ٹانکے پہ لگا دے نے تے اما عائشہ رو پئیاں تے عرض کی سونیاں تو خدا دے عرشاں دے پرونیاں ای جتی مبارک تے نالین پاک نو ٹانکے آپ پہ لگا دے ہو۔ فرمایا عائشہ کل کلانو جی کو بادشاہ کہے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والی رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمد دی سنت پہ ادا کرنا ہوا، میں تگڑیاں دا بھی رسول ہاں تے میں ماڑیاں دا بھی رسول ہاں۔ ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے محبوب دی زندگی دا ہر لمحہ ساڈے واسطے نمونہ ہے۔ آئیے اج اسی بچپن مصطفیٰ سنیے تے ویکھیے کہ نبی پاک دے بچپن چ ساڈے واسطے تے ساڈے بچیاں واسطے کی نمونہ ہے۔ ربیع النور شریف دے حوالے نال، ربیع الاول شریف دے حوالے نال اور حضور علیہ السلام دی حیات طیبہ دے حوالے نال اساں جڑے موضوعات شروع کیتے انشاءاللہ العزیز او دے تے ہی اج گفتگو کران گے۔ ایڈی پاکیزہ زندگی میرے نبی دی، ایک ایک لمحہ پاکیزہ، ایک ایک لمحہ پاکیزہ۔ پڑھیے قرآن بھائی، تھوڑا زور لگا کے بولے جے سبحان اللہ۔ میرے انتہائی معزز و محترم جناب چودھری محمود الحق صاحب MP آپ بھی تشریف لے کے آئے۔ میرے بڑے معزز دوست محترم المقام عزت مآب جناب میاں وقار ظفر صاحب آپ بھی تشریف لے کے آئے۔ چودھری محسن مشتاق صاحب بھی فیصل آباد تو مانا والا تو تشریف لے کے آئے نے دوست، اللہ تبارک و تعالیٰ انہیں قبول فرمائے۔ بڑا سفر کر کے تشریف لے آنے محبتاں دا اظہار کیتا، انہوں نے بڑا دسو سیالکوٹ والے حضور دا ذکر سن کے سبحان اللہ کی میں کہندے نے۔ ویسے تے عمومی طور تے جمعے چ لنگر نہیں ہوندا محفل چ ہوندا ہے، مگر حافظ عمران صاحب میرے دوست بچپن دے اے ماشاءاللہ اج سارے واسطے لنگر بھی لے کے آئے نے۔ میرے کان چ کہہ رہے سے وہ کہندے نے کہ اج سارے جنہیں حضور دے مہمان آمن گے اج سب واسطے میں لنگر دا بھی اہتمام کیتا ہے، تو تواڈے واسطے اج لنگر بھی ہے، سمجھو محفل ہی حضور دا میلاد ہو رہا ہے۔ بولے ہی نہیں سبحان اللہ، سبحان اللہ۔ سنیے قرآن، اللہ نے اپنے حبیب لبیب علیہ السلام دی حیات طیبہ، اپنے محبوب دی زندگی، اپنے محبوب دی سیرت کی میں ذکر قرآن وچ فرمایا۔ اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ پروردگار نے ارشاد فرمایا کملی والے آؤ، مینوں تیری عمر دی قسم ہے، مینوں تیری زندگی دی قسم ہے۔ فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ 1,24,000 انبیاء اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی، ایڈی پاکیزہ زندگی میرے آقا علیہ السلام دی۔ اللہ فرمایا لعمرک کملی والی آؤ، مینوں تیری عمر دی قسم ہے، مینوں تیری حیات طیبہ دی قسم ہے۔ گلڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ تڑپ گئے کہ آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی، اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی، اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی۔ اللہ نے اپنے یار دی زندگی دا ذکر فرمایا، فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون۔
پروردگار نے جدو اپنے محبوب دی زندگی دا ذکر فرمایا، ایسی پاکیزہ زندگی کہ جدو کافرہ نے میرے نبی دا کلمہ نہ پڑھیا تے نبی پاک دا دل انور دکھیا تے اے انج کر کے آسمان وال ویکھ کے نا میرے نبی نے آکھیا یا ربا اے میرا کلمہ نہیں پڑھ دے، وقیل ہی یا رب ان ہؤلاء قوم لا یؤمنون، اللہ نے فرمایا سی نا سونے میں تیری اس بولی دی قسم ہے جدو تو کہنا کہ یا اللہ اے کلمہ نہیں پڑھ دے، جدو حضور نے عرض کی تھی نا اے کلمہ نہیں پڑھ دیتے، اللہ فرمایا وقیل ہی یا ربی ان ہؤلاء قوم لا یؤمنون، میں تیری اس بولی دی قسم ہے جدو کہنا اے کلمہ نہیں پڑھ دے، انج کر کے میرے نبی ویکھیا کہ جی اے کلمہ نہیں پڑھ دے، اے کہندے نے تو جھوٹا ہے۔ اللہ نے اپنے یار نو تسلی کیویں دتی، پڑھا قرآن، میں تو انہوں سیرت دا کہ مٹھا جا باپ سناواں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ نے اپنے محبوب نے تسلی کی میں دیتی، سنیے قرآن، اللہ نے رجا فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ۔ پروردگار نے فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، اے میرے بھی تینوں تو جھوٹا نہیں کہندے، اللہ فرما رہے محبوب فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، تینوں جھوٹا نہیں کہندے، وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ، اے ظالم نے اللہ دیاں آیتاں نوں جھوٹا کہندے نے، تینوں تے جھوٹا نہیں کہندے، کہندے نے تو سچا ہے، تو سچا ہے، پر آ جڑی گل کرنا نا کہ میرے تے رب دا قرآن نازل ہوندا ہے، اے نہیں اسی مندے، او کنا کو سچا ہوے گا او دی سیرت تو صدقے کہ رب فرما رہا سونے تینوں جھوٹا نہیں کہندے، ایڈے ظالم نے رب دیاں آیتاں نوں جھوٹا کہندے نے، تینوں جھوٹا نہیں کہندے، میں تیری سچائی تو صدقے کیسی ہو سیرت ہوگی کہ کفر نو دشمن بھی محمد سے عیب نظر نہیں آیا، کہنے لگے یا جھوٹا نہیں ہے تو تے صادق ہے، آ جڑا قرآن پڑھ رہا نا اسی اینوں نہیں مننا، اسی اللہ دے کلام نو نہیں مننا، ہاں تو سچا ہے، ایڈا سچا نا میرا نبی، ایڈا سچا کہ میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان، فرق کرنے والا دن، ابو جال نالو بڑا دشمن میرے نبی دا کوئی نہیں زمانے دے اندر، ابو جال دا خیمہ سویرے جنگ بدر ہونی ہے تے بدر دے میدان دے اندر ابو جال دے خیمے چو دا بچپن دا یار بیٹھا جدا نام اخنس بن شریک، اخنس بن شریک اپنے یار ابو جال نو کہنے لگا دشمنی اپنی جگہ، اس ویلے خیمے چو یا تو تے یا میں تیسری رب دی ذات ہے، تے کہنے لگا کہ سویرے تیری تے محمد دی پہلی جنگ انج کہو کہ کفر تے اسلام دی پہلی جنگ تے میں نے سچی دسی تیرا محمد دے بارے خیال کیا، دونوں دشمن نے نبی دے میدان جنگ چ بیٹھے نے، خیمے چ دونوں اکلے ایک دوسرے نہ گل پہ کر دل، ابو جال نو پوچھدا تیرا محمد دے بارے خیال کی ہے، ہن تساں سبحان اللہ ذرا اونچی بولنی ہے تے میرے نبی دی سیرت طیبہ دے اوتے غور کر کے تے اپنے مقدرات تے ناز کرنا، رب نے کڈے سونے ماہی دا غلام بنایا ہے، کیا لگا تیرا محمد دے بارے خیال کی ہے، سب تو بڑا دشمن ابو جال بول کے کہنے لگا جی سچی پوچھیں تو ایس ویلے تو تے میں تے تیسری رب دی ذات ہے کہ میں نے پوچھے کہ محمد دے بارے میرا خیال کی ہے تے میرا خیال اے بے میں جھوٹا محمد سچا ہے، میں جھوٹا تے محمد سچا ہے، میں تیری سچائی دی عظمت تو صدقے جاواں، اعلی حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو میرے نبی دی سیرت وال گئے نا کہ آپ رضا فرما دے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری ہر ادا پیارے
ادائے بے مثالی ہے ہر ادا نرالی ہر ادا قابل تعریف ہر ادا قابل تقلید اللہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے محبوب کی ساری زندگی تو ہڈے واسطے نمونہ ہے بچپن رسول اگر میں سیرت طیبہ دے گوشے عرض کراں نوجوانوں میں بڑا لمبا چوڑا وقت درکار ہے آئیے ہولے ہولے دسیے کہ سیرت دا آ جڑا پہلو میرے آقا ماں دی گودی چاہے صاحب کا جمعہ المبارک نے تو سب سنیا کہ میرے نبی نو لیون واسطے اما حلیمہ آئی تعارف بھی تو سب سنیا کہ اما حلیمہ کون سی کیمیں مکہ پہنچی اے پچھلے جمعہ سنیا بس آگئی مکہ رسول عربی دے دادا جی نے دلو کعبے دے در ملاقات ہوئی تھی آپ نے فرمایا کہ میرا پوترہ آج تین دن درگے درے میں جدو کعبے دا تباہ پیا کردہ سنا تے میں نے کعبے چو آواز آئی دائیاں بڑیاں اڑ گیاں کسے دی جھولی چ میرا ماہی نہ پاویں ایک حلیمہ ہوں دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی تے ایمان بڑا پکا ہے اما حلیمہ فرما دیا میں رو کے کعبے وال بیٹھ کے تے فرما دیا نے کعبے والے آ تو منو ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں اجے مکہ آئی نہیں تے میرے نا دیاں دماں پہ بھی کئیاں اما حلیمہ حضور دے دادا جی نے فرما دیا نے چلیے آپ فرما دیا نے کہ حضور دے دادا جی مکہ دی گلی اگے اگے تے میں پیچھے پیچھے جا رہے ایک گھر دے اندر حضرت عبدالمطلب داخل ہو گئے تے میں گلی چ کھڑی تھوڑی دیر دے بعد سیدہ آمنہ دی آواز آئی حلیمہ اندر آجا اما حلیمہ فرما دیا جڑے بیلے میں اندر گئی میں بیکھیا بیڑا نورو نالا نور اما حلیمہ فرما دیا نے میں نے خیال آیا کتھے ویجی دلی میں آئیا فرما دیا میں بیکھیا او نکری چ جھولا پہ آیا بھی جھول دائے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ دے اندر لکھ دینے فرما دینے فرشتے جھولا پہ جھولا دینے جھولا آپ ہی پہ جھول دیں اما حلیمہ فرما دیا جڑے بیلے میں کمرے دے اندر گئی فرما دیا میں بیکھیا ران رہ گئی کمرے چ جنہ نور سارا پنگھوڑے چ پیانی کر دائے اما حلیمہ اپنے آپ نو فرما دیا نے نی حلیمہ نی جی دے بیڑے دا حال ہے او دے چہرے دا کی حال میں او دے چہرے دا زندہ باد اما حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری نہ تے پنگھوڑے کو لی ٹور گئی تسی تھوڑا ہو رولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے دی آپ فرما دیا میں اپنا گھٹنا لگا کے نہ گوڑا لگا کے تے میں پنگھوڑا اور ڈھولنا روکیا نہ جدو تین طرح دی روایت ہے کہ نبی پاک اس ویلے نیند فرما رہے سن سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی حضور دے رخ انور تے اما حلیمہ فرما دیا میں پنگھوڑا روکے نہ تے اس طرح کر کے جدو سونے نے چکیا نا تے بس جدو چکیا نا پھر جدو چکیا حلیمہ نے جدو چکیا ایک باری پھر بولیا جے جدو چکیا اے جدو چکیا پھر ایک بار پڑھیا جے جدو چکیا حلیمہ نے اے سونے دنا سن کے سر چک لے یتیمہ نے تے کوئی عربی سلطان آیا اے نیمیاں اچھیاں دے سونا فرق مٹا اما حلیمہ فرما دیا جدو میں چکیا نا تے آپ فرما دیا میں ویکھیا کپڑے بچوں نور دیاں لاٹاں نکل رہی ہیں
ہو سکتا ہے میں پچھلے جب میں وضاحت کی تھی ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب یہ گلاں سنان دا فائدہ کی ہے کیوں سنا رہے ہو بھائی جے فائدہ نہیں تے اللہ نے قرآن چ کیوں بیان کیتا ہے تے جے فائدہ ہی نہیں تے آ جڑیاں حدیث دیاں کتاباں بھریاں پڑھیاں او صحابہ نے کیوں بیان کیتیاں صحابہ تے بھی دسیا نبی پاک دی داڑھی وچ 20 وال چٹے سن جے لوڑ ہی نہیں تھے تے ایڈا سام رکھن دی لوڑ بھی کیڑی سی اس واسطے بیان کری جائے کہ حضور دی عظمت سن کے دل وچ محبت پیدا ہوگی جب محبت پیدا ہوے گی پھر نبی پاک دی اتباع کرن نو جی کرے گا کیونکہ جدی محبت نہ ہوئے انسانوں دی اتباع نہیں کردا پہلے محبت ہوندی ہے پھر اتباع ہوندی ہے تے جد حضور دی شاناں سنیے پھر حضور دی محبت زیادہ ہوندی پھر انسان دا دل کردا ہے میں اپنے یار دی اپنے ماہی دی اپنے نبی دی اتباع کراں اما علیمہ فرماتی ہے میرے ہاتھ پہ کام دینا میرا دل پہ ڈولے یعنی علیمہ کنا کو سونا ہوے گا اما علیمہ فرماتی ہے میں اپنے کم دے ہتھاں دے نال اپنے دھڑک دے دل دے نال تیرے ویلے میں ہتھاں دے نال کملی والے دے چہرے تو کپڑا ہٹایا اما علیمہ فرماتی ہے میری نگاہ جد رخ مصطفیٰ تے پئی تے فرماتی ہے میں دل پھڑ کے دل پھڑ کے بیگی نہیں ایڈا سونا فرماتیاں نے ہلکے ہلکے خراٹیاں دی آواز آ رہی اپنا علیمہ فرماتیاں میں سونے دے سینے تے ہاتھ رکھے آؤ فرماتیاں میں ہاتھ رکھے آؤ نبی کریم نے اکھیاں کھولیاں فرماتیاں میرے وال مسکرا پہ کہ عالم بچچ جا کی عرض کراں عالم تخیلات دی گل کراں سونے پوچھے آئے میں گا اماں آ گئی اسی تو آڈا ہی انتظار پہ کر دے ساں اما علیمہ نے فرما دیا جدو میں سونے دا رخ انور بیکھیا تے ایڈا سونا فرما دیا گلی چپی ہوندی سانا تے میں اے بچار کر دی آری دلیلہ کر دی آری جاواں گی تے آکھاں گی عرب دے سرداران دا پتر ہے کعبے دے متولی دا پتر ہے پالن دے انہیں پیسے لما گی انہیں مال لما گی انہیں بکریاں تے تحائف لما گی پر جدو سونے نو بیکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ میرے پتر دا پالن دا کی لینا ہی تے حلیمہ ویکھ کہہ دیا ہون کی لینا ہون کی لینا ہے اما متھا چوم کے فرما دیا جنہوں اے رب دے دے انہیں رب تو ہور کی لینا اما حلیمہ فرما دیا آمینہ ہون میں نو تیرا مال نہیں چاہیدہ بس تیرا لال چاہیدہ ہے میں نو بس تیرا لال چاہیدہ ہے نوجوانوں جڑ پہلے اما حلیمہ نے رخ مصطفیٰ ویکھیا آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن چوکنا تے سیدہ آمینہ کو لائیا سیدہ آمینہ نو فرما دیا نہیں ایڈا سونا تیرا لال تے حضرت آمینہ فرما دیا آ حلیمہ اے تے کچھ بھی نہیں میں تینوں او گلہ سناوا جڑیاں میں محمد دے پیدا ہوں تو پہلے بیکھیاں سانا انہیں سیدہ آمینہ دس دیا حلیمہ کہ میں نبی میں نو خواب چاہ کے مبارکہ دے دے رہے کہ میں پتھر میں نو سلامہ کر دے رہے کہ میں جانور میرے واسطے رستے بنا دے رہے آپ فرما دیا پھر میں دسیا کہ میں پرندے بن کے تے فرشتے میری زیارت نو آؤں دے رہے نے اب حلیمہ فرما دیا میں نو خیال آیا نہیں حلیمہ انتے بڑے عظمتہ والے تے کیڑا ویلا ہوئے تینوں اپنی کلی چ نہ لے جاواں میرے گھر بھی برکتہ ہو جانا تین دن تین ابا حلیمہ حضور دے گھر رہیاں تین دن دے بعد جدو ودیا کیتا نا سید آمنہ تو انو یاد ہوئے گا جدو گرمیاں دیا چھٹیاں ہوندیاں سن تے نانیاں دو تریاں نو لین ہوندیاں سن تے دو ترے 3 مہینے دیا چھٹیاں اپنے نانکے گزار دے سن مگر نانی جدو اپنے دو ترے نو لے کے ٹر دی سی نا تے ماں نو پتہ ہوندا سی اے میری بھی ماں ہے پر ماں ہوندی ہے نا تے ماں نے آواز دے کے کہنا اماں اماں اماں
اے میرے پپو دا خیال رکھی، میرے مٹھو دا خیال رکھی۔ بلا تشبیہ عرض کر رہے ہیں، جدو اماں حلیمہ سرکار نو لے کے دروازے چ گئیاں نا تے سیدہ آمنہ رو کے فرما دیا حلیمہ میرے محمد دا خیال رکھی، میرے محمد دا خیال رکھی۔ وہ تو فرشتیاں بول کے آکھیا آمنہ فکر نہ کر، ہن اسائیں حلیمہ دا خیال رکھنا ہے۔ حلیمہ کی محمد دا خیال رکھنا ہے، اے ساڈا محبوب لے کے چلیے، ہن تا اسائیں حلیمہ دا خیال رکھنا ہے۔ اما حلیمہ فرما دیا جڑے ویلے کملی والوں نو لے کے میں گلی چ نکلی، فرما دیا نے وہ جڑی اونٹنی دی لت ٹوٹی جنوں میں گلی چ بد کے آئی سا، فرما دیا جدوں میں سرکار نو گودی چ لے کے گلی دے اندر آئی، اس اونٹنی نے سانس چ ہوا وچ نبوت دی خوشبو آ گئی کہ اونٹنی سر چک کے کہنے لگی کدھرے اوئی تے نہیں آ گیا جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نہیں، سیرت نگار لکھ دے نہیں۔ اس اونٹنی نے کملی والے بل ویکھیا، انہیں کعبے بل منہ کر کے 3 باری سجدہ کیتا کہ کہنے لگی ربا کڑے منہ نہ تیرا شکر ادا کراں، مینوں کی پتا سی میں کھوجی دی سواری لئی نبیاں دا دولہا پہ آیوندا۔ اس جانور نے ایک باری سارے سبحان اللہ بول کے بکھایا جب ہاتھ نہیں چوکے تو سائیں اجے میرے نبی اونٹنی تے بیٹھے نہیں پر سیرت نگار لکھ دینے کہ انہیں کعبے والموں کر کے 3 باری سجدہ کیتا۔ اج بعد لوگ کہتے ہیں نبی دے ماں باپ بتاں نو سجدے کر دے سانو معاذ اللہ مشرک سن۔ نوجوانوں میری ملت دے نوجوانوں جیڑی اونٹنی تے میرا نبی 2 گھڑیاں بہ جاوے، وہ جانور نو پتہ ہے کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے، تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے میرا ماہی بس کے آیا، وہ ماں نو نہیں تھی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا ہے، وہ ماں کے بتاں نو سجدے کر دی رہی ہوے گی۔ جیڑی ماں نو پتر دے آؤں تو پہلے نبی آکے مبارکہ دیتے رہے، اس ماں نو اپنے پتر دے نبی ہوتے کوئی شک سی۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر اتھے بڑی ایک مٹ بڑی گل لکھی، سناواں جے بولو سبحان اللہ۔ اما حلیمہ فرما دیا جدو میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا حلیمہ سبب نال مکے آئی تے لوگ تے پیسے خرچ کر کے کعبہ ویکھن آندے نے سبب نال آئیں تے جاندیاں کعبے دا طواف ہی کر جا۔ آپ فرما دیا میں نبی پاک نو گودی چ اٹھا کے نہ تے میں کعبے چ آگے تے آگے میں کعبے دا طواف کیتا نبی پاک نو گودی چ اٹھا کے، فرما دیا خیال آیا جاندے جاندے حجر اسود نہ چوم جاواں۔ اے تساں دیکھیا جنہاں نے زیارت کی انہاں نوں پتہ ہے حجر اسود دے قریب چونکہ رش بڑا ہوندا ہے۔ اما حلیمہ فرما دیا جدوں میں حجر اسود دے قریب گئی نا تے رش بڑا، خیال آیا گود وچ بچہ کدھر تھکا نہ لگے تے میں او دیوار نال بیٹھ جاواں، جدوں رش تھوڑا ہوے گا پھر چوم لواں گی۔ اما حلیمہ فرما دیا جڑے ویلے میں کعبے دی نکر وچ بیٹھ گئی، اچانک حجر اسود اپنی جگہ تو ہلدا ہے۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دے کہ اس واسطے ہلے آؤ، اس واسطے ہلے آؤ، نبی پاک دی خوشبو آئی، حجر اسود نو وجد آ گیا، اپنی جگہ تو ہل کے کعبے دی نکر دے وچ حجر اسود اکھڑیا، چمن والے پیچھے پہ دوڑ دینے، وہ پتھر اگے اگے دوڑ دے، حجر اسود نے گودی چے آ کے میرے نبی دے لباں دے بوسا لے آؤ کہ جا کے اپنی جگہ تے لگ گیا۔ حجر اسود جی آواز آئی دنیا والے ہو تہاڈا حج مینوں چم کے ہوندا ہے، میرا حج محمد چم کے ہوندا ہے۔ آمین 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 آمین۔
پٹواری صاحب اگے آ جاؤ میرے دو جناب جاوید اقبال پٹواری صاحب منڈی بہاؤدین تو تشریف لے آئے اللہ تعالیٰ آپ دا بھی ہونا قبول فرمائے ہن میں میٹھی جی گل سناواں یار ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب پتھر بھی کدے دوڑے نے تسی کہہ رہے ہو کہ پتھر حجر اسود دوڑیا تو سنیے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر جڑے بنی اسرائیل یہودی سن نا بے حیا قوم ہے نا اپنا لباس اتار کے تے لوگاں دے سامنے غسل کر دے سن نہاندے سن ندی تے نہر دے نبی حیا والے ہوندے حضرت موسیٰ علیہ السلام بھی اتھے غسل فرما دے سن مگر کپڑے پہن کے یہودیاں نے کہ دوجہ نے آکھنا نہیں اے موسیٰ اس واسطے کپڑے اتار کے نہیں غسل کردا یہ جسم چکی معاذ اللہ عیب تے نبی وچ عیب نہیں ہوندا تے جدے وچ عیب ہوے او نبی نہیں ہوندا اللہ دی قدرت تو برداشت نہ آیا کہ انہاں میرے نبی دے وچ عیب نکالن دی کوشش کیتی ایک دن حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کوئی بندہ نہیں ویکھ رہا مفسرین فرماتے ہیں آپ نے کپڑے مبارک اتار کے ایک پتھر تے رکھے تے غسل پہ کر دے غسل کر کے جو ہی باہر نکلے نا تے پتھر دے قریب آئے تے پتھر ٹر پیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جی پتھر ٹر پیا حضرت موسیٰ پیچھے تے پتھر اگے حضرت موسیٰ دوڑے تے پتھر بھی دوڑ پیا حضرت موسیٰ آوازہ مار دینا ٹھہر او ٹھہر پتھر دوڑدا شہر چ آ گیا حضرت موسیٰ پیچھے تے پتھر کپڑے لے کے اگے جدو ساریاں گلیاں چ چکر لگا لیا ساری دنیا نے موسیٰ علیہ السلام دا جسم اطہر ویکھ لیا تے پتھر رک گیا حضرت موسیٰ نے کپڑے پہنے تے ویکھیا نا نگاہ اٹھا کے توجہ کی تھی تے بنی اسرائیل والے ہاتھ جوڑ کے کھڑے تے کہندے نے سونیا اسی سمجھدے سا تیرے جسم چ عیب ہے اس واسطے کپڑے اتار کے نہیں غسل کردا پر تیرا تے جسم ویکھ کے پتہ لگا تیرے جسم چ تے عیب تے درکنار سونیا تیرے ورگا تے سونا ہی کوئی نہیں بھئی او پتھر دوڑیا تے موسیٰ دی عزت علی پتھر دوڑ سکدا محمد احترام لے نہیں دوڑ سکدا وہ کیڑی عظمت ہے جڑی کسی اور نبی کول ہے تے میرے نبی کول کوئی نہیں عظمت ہے ہی وہ جڑی مصطفیٰ دے جھولی چوے گرامی قدر حضرات پتھر نے آکے میرے نبی دے لباں دا بوسہ لیا تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جاتے میں مکھ ویکھا لوگ حجر اسود نو چمن جاندے فرید یہ گل سناواں جدو حجر اسود دا بوسہ لائیدا تے سٹائل کی ہوندا ہے اے اس طرح جی ہاتھ رکھ نا نبی پاک نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے اے حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے یعنی تصوراتی طور پہ کیونکہ اللہ تے ہاتھ تو پاک ہے نا یہ ہاتھ کیوں ہیں اچھا کسی دے گھر مہمان بن کے جائیے تے پہلے کی کریدا مسافہ اللہ دا ہاتھ تے ہے کوئی نہیں اسی رب دے گھر جانے ہو دے پرونے بن کے میرے تواڈے ذہن چ خیال آ سکدا سی اللہ دے گھر آیا تے ملیا بھی نہیں اللہ نے حجر اسود اپنا دایاں ہاتھ دنیا تے بھیج دیتا بنا کے ہے نہیں ہاتھ تے فرمایا جدو میرے بندے آمن تے انہوں نے ایک خیال نہ آوے کہ ایسا رب نال مصافحہ ہی نہیں کیتا یہ آداب مہمان نوازی دے خلاف سی نا نبی پاک نے فرمایا یہ دایاں ہاتھ رب دا دنیا تے اللہ نے بھیجے اپنے بندے واسطے یہ دا مصافحے دا ہن طریقہ کی ہے اسی جدو اس طرح کر کے دونوں ہاتھ رکھنے نا تے پھر اس طرح لب رکھنے تاکہ اسی حجر اسود نو چوم لئیے پر میرے نبی بھی اس طرح ہی کر دے سن انج ہاتھ رکھنا اوپر لب رکھنے مگر میرے تے تواڈے نبی دے وچ فرق ہے اسی لب رکھنے حجر اسود نو چومن واسطے میرے نبی لب رکھ کے تے فرما دینے لے چوم لے
لے چوم لے اسی انہوں چومنے حضور لب رکھ کے فرما دے تیرے کول تے ٹریا نہیں جانا آپ میں چل کے آ گیا آجا مصطفیٰ دے لباں دا بوسا لے لے حجر اسود میرے نبی دے لباں دا بوسا لے دے حاضرین محتشم اس واسطے صوفیاء فرما دے جدو کو حجر اسود نو چومے اس نیت نال بھی چومے کہ میں جنتی پتھر پہ چومنا تے انہیں قیامت نے میری گواہی دینی ہے تے اس نیت نال بھی چومے انہوں میرے آقا نے چومے تے انہیں میرے نبی دے لباں نے چومے انہیں میرے نبی دے تائیوں تے حضرت عمر فاروق نے چوم کے فرمایا سی اے نہ سمجھی میں تینوں پہ چومنا میں تینوں کدے نہ چومدا جے تینوں میں نبی نو چوم دیا نہ ویکھدا ہن اچھا سبحان اللہ بولو مڑ واپس آ جا اما علیمہ فرما دیا میں کعبے چوں نکلی اپنی اونٹنی دے قریب آئی فرما دیا میں پیچھے نبی نو گودی چ لے کے بیٹھ گئی میرا خامد حارث کے بیٹھ گیا اونٹنی نو اٹھا دینے اٹھ دی نہیں حضرت حارث اتر کے اونٹنی نو مارن لگے نبی پاک دے دادا جی دور تو ویکھ رہے تے ویکھ کے فرما دینے حارث مرینا عرض کر دینے حضور اونٹنی اٹھ دی نہیں فرما طریقہ میں دسنا اٹھ جاوے گی تے حارث کہنے لگے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے حضور دے دادا جی فرما دینے پوترا میرا ہے کہ تیرا فرمایا پھر حلیمہ انہوں چاہ جائے سبحان اللہ بولو مڑ واپس آ چلیے حضور دے دادا جی فرما دے حلیمہ کنوں لے کے پیچھے بیٹھنی ہے اے آ جاوے کسی نبی نو اگے ہون دی جرت نہیں ہون دی انہوں لے کے اگے بہ جا اونٹنی آپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی انہوں اما علیمہ فرما دیا میں گود چ لے کے اگے بیٹھی میرے خامد حارث پیچھے بیٹھے اے ہو حضرت حارث نے حضور دے اے رضائی ابو لگ دے نے ایک بار آئے مکے یا مدینہ طیبہ نبی پاک شاید ہجرت فرما کے آگے سن آئے نا تے انہ دی قوم نے پتہ کیا کہ لوگ کہ اے حارث او جنہوں تو پالیا نا محمد نو او کہتا میں نبیاں تے بوتا نے جھوٹا کہندہ ہے تے درہ نو پوچھنا ہے جنہی گلہ کیوں کر دے حضرت حارث رضی اللہ تعالیٰ فرمان لگے منو پتہ ہے میرا محمد یہ قیامت نو نے میرا بازو پھڑ لیا نا تے جنت جامت تو پہلے تے نہیں چھڑے گا اینا منو دی ذات مانے کہ جو نے میرا قیامت نے بازو پکڑیا جنت جامت تو پہلے نہیں چھڑے گا حضرت حارث اتر کے میرے نبی کریم نے پیار کیتا پیچھے بہ گئے اما حلیمہ فرما دی کہ میں آگے بیٹھی نا حضور نے گود چلے گے خیال آیا کہ 3 دن گزرے میری سہیلیاں تے ٹر گئیاں تے مینوں پیدل تے کلیاں جانا پینا ہے میں تے بڑھ صاحب جدو پہلی بار اما حلیمہ دے گھر گئے نا تے مکہ المکرمہ تو ٹرے تقریباً 2.5-3 گھنٹے دا سفر کر کے اسی جدو اما حلیمہ دے گھر پہنچے نا تے او دیکھیا ساں او ککھاں دی کلی تے ریتے دا ٹبا سائیں سردار نے بڑا پیارا جا نقشہ پیش کیتا ہے کہندہ او ککھاں دی کلی تے ریتے دا ٹبا تے ارد گرد سولاں دی دیوار چھائی کنڈیاں دے نال دیوار بنائی اما حلیمہ نے گھر دی کنڈیاں والی سوٹیاں دے نال گرامی قدر حضرات اما حلیمہ پر یا 2.5 گھنٹے تے ہون 3 گھنٹے گڈی تے لگ جاندے تے اونٹنی ہوے لت بھی ٹٹی ہوے تے سواریاں بھی 3 ہون تے نال گدی ہوے سامان لدی ہوے تے اما حلیمہ فرما دی سفر وال ویکھاں تے خیال آیا کہ سہیلیاں 3 دن گزرے ٹر گئیاں تے کلیاں جانا پینا ہے آپ فرما دیا جدوں میں اے وچار کیتا نا اے سوچ آئی تے آپ فرما دیا اچانک میں ویکھیا کہ یہ عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے میرے نبی نے نا ڈاچی دیاں مہاراں آپ فرما دیا میں نے خیال آیا بے سونیا میں غریبنی رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تیرے نبوت دے گورے گورے تیرے نازک دے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے فرما دیا میں اس طرح کر کے نا نبی پاک دا ہاتھ پکڑ کے نا تے چھوڑا کے تے گودی چ رکھیا تے حضور میرے وال ویکھیا اما حلیمہ فرما دیا میں تو نبوت دا جلال ہی برداشت نہ ہویا میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پھڑ لیاں اما حلیمہ فرما دیا اسے سوچ دیتا میں دوسری باری ہاتھ چھڑائے سونے پھر ویکھیا میں پھر چھوڑیا سونے پھر جماغا پھڑیاں میں جدو چھڑاما لگی جب تیسری باری جدو سونے ویکھیا نا اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی سونا پہ آیا خدا اما کہ باغا تو پھڑیاں پیچھے رہ جائیں گی
باگا مینوں پڑھا دے کہ ساریاں تو پہلے نہ پوچھاواں کہ محمد کون کہے گا نوجوانوں میرے نبی نے مینوں تانوں دسیا میں ٹوٹی لت والی ڈاچی دیاں باگاں پھڑ لواں پیچھے نہیں رہن دیندا آجا میرے غلام اپنی حیاتی دے ٹوٹے پھٹے عمل لے کے آ جاؤ اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے ساری امتاں تو پہلے جنت نہ لے کے جاواں کہ میری غلامی دا کی فائدہ ہوے گا نوجوانوں معلیمہ فرمادیاں باگاں سونے پھڑیاں کہ فرمادیاں اٹھا جی انج دوڑی انج دوڑی اگے ٹورنیاں ٹردی نہیں ہن روکنیاں رکدی نہیں او دایاں جڑیاں 3 دن گزرے منگیوں ٹریاں اما حلیمہ دی ڈاچی جڑے ویلے چھاں کر کے کولوں گزر گئی ایک دوسری نو کہنے لگی حلیمہ گئی ہے وہ کہنے لگی حلیمہ کتھے او تے جبا کے پھر دی ہوے گی ایک کہنے لگی نہیں سہیلیوں پیچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سن جاؤ اج حلیمہ کدیاں سن دی ہے اج حلیمہ دے ناز ہی وکھرے نے ایک آواز دے کے کہنے لگی حلیمہ اگے تو بلندی سے اسی نہیں سا بول دیا اج اسی بلانیاں تو نہیں بول دی لگتا مکیوں سواری بدل آئی ہے اما مڑ کے فرما دیا نہیں سہیلیوں سواری تے اوئی پرانی ہے مکیوں سوار بدل کے لے سواری دے سواری بدل گئی سوار کی بدلے مقدر ہی بدل گئی اگے انہوں کھاون چارہ نہیں ملدا ہن قدم رکھ کے چک دیئے تے نیچوں سبزہ ہو دو پہلا نہیں سمجھے لوگاں دے جانوراں نو کھاون نہیں ملدا محمد عربی دی سواری دے پیراں تھلے چارہ پیر رول دے اما حلیمہ دی سواری جا رہی اے او سواری ہے جدے بارے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھاں دا تاجدار آپ ارشاد فرماتے ہیں عالم تصورات جا کے فرماتے ہیں جدو سواری ٹری ہوئے گی ان اتے کملی والے بیٹھے تے بڑے نازا نہ ٹھمک ٹھمک کے چل دی ہوئے گی تے نالے کہہ دی ہوئے گی محمد محمد پکیں در گئی محمد محمد پکیں دے گزر گئی لباں دے بنے رے سجیں دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی ہوا نہ گلا اما فرما دیا روک دیا رک دی نہیں نوجوانوں نال ارد گرد آوازاں پیاں ہوندیاں نے کہ رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا میں نے تجھا پڑھنا ہے رحمتاں بھائی ہاتھ کھڑے کر کے لہرا کے نبی دا میلاد پڑھو رحمتاں پردان والا بھائی جیڑا سمجھدا میرے کو لایا پڑھے رحمتاں پردان والا آ گیا رحمتاں پردان والا رحمتاں پردان والا آ گیا سب سینے لون والا اچھا بولو سب سینے لون والا
نوجوان جڑ ویلے اما حلیمہ دی ڈاچی اپنی کھلی دے باہر پہنچی فرما دیا جے شام نہ پئی گھر پہنچ کلی تے جدو نگاہ پئی نا تے ماں حلیمہ ڈاچی روکی نا اے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے رو کے کہندی ہے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ ہن اما حلیمہ ایک باری کلی وال تے ایک باری سونے وال ایک باری کلی وال تے ایک باری سونے وال ویکھے تے اما حلیمہ رو کے نا تے کہندی وے سونیا وے خدا دے عرشاں دے پروہیاں تے میں کتھے لے کے جاواں میں تے ماڑی دی اکھاں دی کلی اتھرو حضور دے چہرے تے ڈگے تے میرے نبی اکھ کھول کے اما حلیمہ وال ویکھیا تے نگاہاں چ پوچھا روندے کیوں آکھیا وے سونیا ماڑی جو ہوئی تے آکھیا میں آئے ماڑیاں لئی سب نو سینے لاؤن والا آکھے میں تے آیا ہی ماڑیاں لئیاں اما حلیمہ کہنے لگی بے سونے آپ تو بڑا ہی سونا ہے میری ککھاں دی کلی تینوں کتھے بٹھاواں گی میرے آقا نے فرمایا اماں میں کو دنیا دا سونا دنیا دا سونا سونی جگہ تے بے کے سونا لگ دائے میں رب دا سونا محبوبہ جتے بے جوان جگہ ہی سونی بنا دے میں جتھے بے جمع جگہ سونی بنا دینا تو ایک واری کلی چل لے کے جا یہ خدا دی رحمت دے فرشتے روز تیری کلی دا طواف کرنا آمن تے میرے آمن دا کی فائدہ بس اما حلیمہ کلی چل لے گئی حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس سے لکھیا امام ابن حشام نے اپنی سیرت اندر لکھیا حضرت امام ابن خلدون نے لکھیا ابن کثیر نے لکھیا دیگر میں ساریاں اگر سیرت دیا کتابہ در نچوڑ عرض کراں اعلیٰ حضرت والد مولانا نقی علیہ رحمت اللہ علیہ فرما دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پین سی انہاں دا نام سی حضرت خولہ ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگی یعنی بین حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں آپ فرما دیئے کیوں تے کہنے لگی تیرے کو تیرے پیسے نہیں سنوندے کہ دیوے جا تیل پا کے بال لویں آج جس دن دا مکی ہو آئی ہیں نہ بیخنی ہیں ساری رات دیوہ بالی رکھنی ہیں اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چکے فرما دیا خولہ رب کعبہ دی قسم ہے جدو دا سونا آیا میں تے دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے اتا سراج منیر آدھے چہرے دا نور ہے چہرے دا نور ہے آپ فرما دیا فرما بیکھیا نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا کہ کملی والا آ گیا ہر تھا سویرا مل کے سارے پڑھئے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا حلیمہ کل 7 بکریاں 7 بکریاں نے تجھے ایک نہیں دے دی کملی والا آیا 700 بکریاں ہو گئی کہ برتن مک جاندے اما حلیمہ فرما دیا بکری جو دودھ ہی ختم نہیں ہوتا امام ابن حشام نے لکھا ہے آنڈ گمانڈ دیا عورتیں اپنے بچوں نے مار مار کے کہہ دیا وے بکریاں اوتھے چارے کرو جتھے حلیمہ دیا چار دیا نے تے بچے رو رو کے ماما نو کہندے جی اوتھے ہی چارنے پر فرق اینا ہے اماں تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیا بکریاں محمد چاردہ ہے آج بھی نہ کنواں بالکل اما حلیمہ دے گھر دے بالکل قریب موجود ہے میں الحمدللہ زیارت کی تھی جو تو نبی پاک بکریاں نو نا پانی پلاندے سن
وہ جڑیاں دائیاں اما حلیمہ نہ بچے مکے تو لے کے آئیاں نا ایک دن کٹھیاں ہو کے آ گئیاں تے آ کے کہنے لگیاں پنڈ چ ایک کوئی پانی دا کنواں ہے تے آ جڑے بچے لے کے آئیاں پیشاب کر دیندے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے تے اسی کٹھیاں ہو کے ساریاں بستر دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی کہن لگی نہیں تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی نے اما حلیمہ فرما دیا نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی پر تو آڈے میرے ورگی نہیں میرا تو آڈے ورگا نہیں کہن لگی حلیمہ فرق کی ہے اما حلیمہ فرما دیا نے تو آڈے پاک کپڑے پلید کر دیں دے نے میرا محمد پلیتا نو پاک کر دیں ایڈی سونی سیرت میرے نبی دی اے پلیتا نو ہی نہیں سمجھے آمین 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 اے بھائیو زکی ہمدیاں شانہ لے کے مزکی بن کے آیا نا ایتے سینے چا دل پاک کر دیتا ہے اے پلیتا نو پاک کرنا آیا اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر حافظ عمران صاحب کہہ رہے سن اما حلیمہ دی لوری ضرور آخر تے سنایا جے وقت ختم ہو گیا ورنہ میں بڑی مفصل گفتگو جے کرنی ہے 3 مہینے دی عمر سی جدو نبی پاک چیزاں نو تے دیواراں نو پکڑ کے ٹر دے سن میں تو انہیں یاد کرا دے میں اتھے سبحان اللہ کہنا سی صدقے جامع ٹھنڈی جی سبحان اللہ تو باہر جڑے ساتھی بیٹھے میں نہیں پتا انہوں نے آواز میری جان دی کہ نہیں پر تسی تے روند پہ مار دے اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر جدو دیواراں تے چیزاں پکڑ کے ٹور دے 6 مہینے دی عمر جدو دوڑ دے نے تے 9 مہینے دی عمر تے نبی پاک تیر اندازی کر دے سن آؤ نا تر عالم تصورات جا کے پوچھئے ایڈیاں بھی کالیاں نے جی 3 مہینے دی عمر چی ٹورن لگ پہ آکھیا پچھلے نبیاں دیاں عمرہ بڑیاں لبیاں 1000 سال عمرہ سن سانو تے اللہ نے زندگی بھی 63 سال زہری دیتی 40 سال انہاں نے نبوت نہیں کرنا پچھے رہ گئے 23 سال انہاں 23 سالہ دیاں راتاں رب نہ گلاں کر دیاں گزارنیاں نے تے دیناں نو ابو بکر نو صدیق اکبر بنانا ہے عمر نو فاروق اعظم کرنا ہے عثمان نو غنی کرنا ہے علی نو حیدر قرار کرنا ہے بے زر نو ابو ذر بھی بنانا ہے تے ویلا تے تھوڑا جاتے اساں کوئی پنگوڑے چی تے نہیں نہ بیٹھے رہنا مجھے رب نے بھی آکھیا ہوئے گا سونے ذرا جلدی جوان ہو میں تیری جوانی دیاں قسمہ چکنی آنے میں تیری جوانی دیاں قسمہ چکنی آنے حاضرین محتشم اما حلیمہ فرما دی ایک دن میں کام پہ کرام کہ میں بیکھیا 3 مہینے دی عمر تے حضور نا ایک دیوار نال ہاتھ ایک زمین تے اٹھ کے کھڑے ہو رہے فرما دیا میں ڈر گئی کدھر سونا ڈگ نہ جاوے میں دوڑی تے حضور ٹور پہ اچھا گھر جا کے آجا اپنی امی نو پوچھا جے امی جدو میں پہلے دن ٹورے آساں تے تو ہاڑے دل تک کی بیتی پھر ماں دسے گی پترہ جدو پہلے دن بچے ٹور دینے نا پہلے دن بول دینے تے ماما پترہ دے صدقے دیں دیا نے ماما تاریخ لکھ کے رکھ لیں دیا نے ماما اپنی ماں نو فون کر کے دس دیا جو میرا پتر ٹورے آئے تے یار ساڑا بچہ ٹورے تے ماں نو چاہ چڑھ دینے ویڑا ہوئے حلیمہ دا ٹور دا ہوئے کملی والا پتہ نہیں کیویں دے چاہ چڑھے ہونگے تے ایڈی مٹھی جی چال چالدا تے رب دے بیڑے ٹرے تے رب نو ایڈا سونا لگ دے اللہ فرماتا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ فرماتا مینوں قسم انہاں گلیاں دی جڑیاں تیریاں تلیاں پیاں چومدیاں نے تے رب دے بیڑے ٹرے تو سونا لگے تے جدو حلیمہ دے بیڑے ٹریا اس ویلے اما حلیمہ نے نبی پاک نو ٹھاکے ایک عربی دی لوری سنائی سیرت دی کتاباں جو عربی دی لوری لکھی مگر حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف نارو وال تو ٹریے نا جدو لاہور وال تے رستے چ کرتو شریف شورا شریف دے بہت بڑے خلیفہ حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف آپ نے دا پنجابی چ لوری دا ترجمہ کیتا سناواں بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ آپ فرما دینے مالیمہ گودی چوکے فرما دیا میں باقیاں چالا
وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کھیڑ لے میری گود اندر کہ دوبارہ نہ کھیڑن جایا کریں نالے متھا جم دیاں نے فرما دیاں نے وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے خیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے خیر دی میں منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے متھا چم کے فرما دیاں نے صدقے میں تیرے بے صدقے میں تیرے لے آئے خدے چند سورج تینو بیخ دے تینو جیڑی بھی شہر دی لوڑ ہوئے سانو سجنا تو فرمایا کرے میں بھی منا کے دیکھ لواں تم کدے کدے رس جایا کر کوئی ہے زندہ باد کوئی ہے جڑا کبھی کہ میرا نبی رس جائے نہیں نا ایک کوئی حلیمہ جڑی کہندی سی تو رس پھر ویخ میں تینوں کہ میں چوم کے منونی ہاں اما حلیمہ دی جڑی بیٹی سی نا حضرت شیمہ اصل نام خزافہ سی تے شیمہ کہندے سن حضور دی باجی انشاءاللہ میں تذکرہ کرنگا اگلے جو میں حضرت شیمہ دا مفصل جدو نبی پاک لیٹ جاندے نا تے ای اچھا بول دیا نے تے اما حلیمہ ڈانٹ کے فرما دیا نہیں ہولا بول ویر ستا ہے تے فرما دیا او دے لی تے اچھا بولنی ہے جلدی اٹھے میرا دل نہیں لگدا میں دے نال کھیڑنا ہے اما حلیمہ دا سارا گھاری یقین کریا جے اما حلیمہ دے بچے بچیاں آپنوں تے اپنی اولاد دی پرواہ نہ رہی جس دن حضور آئے اما حلیمہ دے خامد حضرت حارث حضرت شیمہ چھوٹی بیٹی حضرت انہاں دا میں نام یاد نہیں رہا حضرت عبداللہ اپنے بیٹے اے ساری فیملی نبی پاک دے سارا دن جویں پیار کر دی سی جویں کھیڈنا جویں لاڈ لڈانے میرے نبی دے اپنے پتراں نو لقمہ بعد وچ کھلاندیاں نے میرے سونے نو پہلے کھلاندیاں نے ہر ویلے گودی چ بٹھا کے رکھنا حضور نو حالانکہ اپنا پتر عبداللہ بھی نبی پاک دا عمر سی تقریباً ایک جتنی عمر سی اپنے بچے نو کدے چکے ہی نہیں ہر ویلے گودی چ حضور نو ہر ویلے گودی چ حضور نو شام نو بکریاں چر کے آنیاں نا تے اما حلیمہ فرما دیا میں ایک دن گودی چ لے کے بیٹھی جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے باڑے چ سجدہ کرے باڑے چ سجدہ کرے تے باڑے چ آخری بکری آئی نا انہیں سجدہ کر کے تے حضور دے قدمہ دا بوسا لین لگی تے اما حلیمہ فرما دیا میں ڈر گئی کدھر جانور میرے سونے نقصان ہی نہ دے بے تے اما حلیمہ انج کر کے نا بکری نو دھکا ماریا تے اما کہندیاں جا نہیں تے بکری اٹھ کے تے بول پئی تے کہندیاں دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے
اما حلیمہ فرماتی ایک دن پگوڑا میں دیوار دے نال لگایا تے اچانک دیوار پہ ڈگے رنگ اڑ گئے اما حلیمہ دوڑ کے پگوڑا جلدی نہ کھچ کے تے دور کیتا نا تے دیوار جو آواز آئی میں کوئی ڈگن لگی سا صدقے توڑی زبان اللہ تو ہی میں کوئی ڈگن لگی سا میں تے سونے دیوتے چھاں کرن لگی سا گرامی قدر حضرات اوتھے کی اس کلی جو ہویا انشاءاللہ پھر اما حلیمہ کی میں واپس کر کے گئی یہ سارا کچھ بچپن رسول تو اگلے جمعے مزید عرض کریں گے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین واخر دعوایا